انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، اس دنیا کے اندر جتنے بھی فتنے اور جتنے بھی اللہ پاک کی نافرمانیاں اور جتنے بھی اس دنیا کے اندر گناہ موجود ہیں، اگر تمام قسم کی اللہ کی نافرمانیاں، ظلم، زیادتی، دھوکہ، فراڈ، سود، قتل، غارت، طلاقاں، بے ادبی، لڑائی جھگڑے، ہر قسم کے گناہ کا خاتمہ ایک لفظ کے ذریعے کیتا جائے تو اسلام ایسا خوبصورت دین اور ایسا پیارا مذہب ہے کہ اسلام نے ایک لفظ بول کے تمام قسم کی برائیاں کا خاتمہ کر دیا۔ وہ لفظ کیا ہے؟ وہ لفظ حیا۔ بیٹا اپنے والد کی عزت نہ کرے، سمجھانا لے کہتے ہیں حیا کر۔ کوئی بڑا اپنے تو چھوٹے پہ ظلم کر رہا ہو، دوست کہتے ہیں یار حیا کر، چھوٹا ہے۔ بھرا اپنے بھرا کی عزت نہ کرے، لڑائی کرے، سمجھان والے کہتے ہیں حیا کر، یار بھرا ہو۔ چور لوگ چوری تو روکنا ہوئے تو ایکو جملہ ایک لفظ بولیا جاتا ہے حیا کر۔ بدکار کو بدکاری تو روکنا ہوئے ایک ہی لفظ بولیا جاتا ہے حیا کر۔ ڈکیت کو ڈکیتی تو روکنا ہوئے ایک ہی لفظ استعمال ہوتا ہے حیا کر۔ سود خور کو، ظالم کو، کسی بھی اللہ دے نافرمان کو، کسی بھی ظالم کو، کسی بھی گناہ کرنے والے بندے کو اگر تساں گناہ تو روکنا ہے تو ایک ہی لفظ استعمال ہوتا ہے حیا۔ تو مطلب یہ سمجھ آتا ہے کہ جڑا حیا ہے نا، یہ ہر برائی تو بچن کا ذریعہ ہے۔ ہر برائی نو روکن دی ایک ہی اصول اور ایک ہی کلیہ ہے، وہ کیا ہے؟ حیا۔ جس بندے کے اندر حیا آ گیا وہ برائی تو بچ گیا، اور جس بندے کے اندر حیا نہیں وہ کبھی بھی برائی تو نہیں بچ سکتا۔ حیا ایسی عظیم دولت ہے جڑی چور نو چوری تو روک دی۔ حیا ایسی عظیم دولت ہے جڑی لڑائی جھگڑیاں تو بچا دی۔ حیا ایسی عظیم دولت ہے جڑی دھوکے فراڈ تو بچا دی۔ حیا ایسی عظیم دولت ہے جڑی ظلم و زیادتی تو بچا دی۔ حیا ایسی عظیم دولت ہے جڑی ہر برائی تے ہر گناہ تو بچا۔ تسی یہ جاکو کہ حیا پردہ ہے بندے اور گناہ دے درمیان۔ جدوں یہ پردہ ہٹ گیا تو پھر گناہ ہی گناہ، جرم ہی جرم، ظلم ہی ظلم۔ جو ہی ایک پردہ انسان دے درمیان حائل ہو گیا، بندہ برائی تو بچ گیا، بندہ گناہ تو بچ گیا۔ نبی محترم امام الانبیاء کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں خوبیاں، آپ دیاں صفات، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اپنی امت دے اوتے احسانات، اس حوالے نال میں اج 14واں جمعہ تواڈے سامنے پیش کرن دی سعادت اللہ دی توفیق نال حاصل۔ تو نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا تے پیکر شرم و حیا بن کے آئے۔ نبی علیہ السلام نے جتے امانت دیانت دی تعلیم دیتی، جتے نبی علیہ الصلوۃ والسلام نے احسان دی تعلیم دیتی، جس جگہ تے نبی علیہ الصلوۃ والسلام نے حقوق ادا کرن دی تعلیم دیتی، جس جگہ تے نبی علیہ الصلوۃ والسلام نے لوکاں نال حسن سلوک کرن دی تعلیم دیتی، اس موقع تے نبی علیہ الصلوۃ والسلام نے حیا دی تعلیم دیتی۔ بلکہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے دین کا تعارف کروایا۔ آپ نے فرمایا ہر دین جتنے بھی اللہ نے اپنی زمین پہ دین نازل کیا، ہر دین دی ایک الگ خوبی ہوندی سی، الگ وصف ہوندا سی جڑا سب تو زیادہ نمایاں ہوندا سی، سب تو زیادہ نمایاں۔
آپ نے فرمایا میں جڑا دین لے کے آیا نا، میں جڑی دعوت لے کے آیا نا، میرے دین دی، دین اسلام دی سب تو بڑی تے عظیم خوبی دا نام حیا ہے۔ حیا والا دین لے کے آیا، شرم و حیا اللہ دے پیغمبر اس چیز دا پیغام لے کے آئے، اور وہ سارے معاشرے وچوں ختم ہوندی جا رہی ہے، مفقود ہوندی جا رہی ہے۔ ساڈے دین دا تعارف اگر ایک لفظ وچ بیان کرنا ہوئے تو کی ہے ساڈا دین؟ حیا والا دین ہے بھائی۔ ساڈا دین سانو شرم سکھاندا ہے، بلکہ اے حیا ایسی عظیم دولت جے، بزرگوں، نوجوانوں، ماں بہنوں تشریف فرمان اس بات سے غور کرو، اے حیا ایسی عظیم دولت ہے۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا روزے اول تو تمام نبیوں تو لے کے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک ہر نبی دیاں جڑیاں دعوتاں مشترک دعوتاں سن، یعنی مسائل تبدیل ہوندے رہے۔ جناب آدم علیہ السلام دی دور وچ مسائل، حضرت نوح علیہ السلام دے دور وچ اور مسائل، جناب لوط علیہ السلام دے دور وچ اور مسائل، جناب حضرت موسیٰ علیہ السلام دے دور وچ نماز دے دیگر عبادات دے اور مسائل، لیکن کچھ مسئلے ایسے سن جڑے ہر دین دے اکو جیسا، ہر دین دے اکو جیسا۔ کچھ مسئلے ایسے سن کہ جیڑی دعوت اللہ نے ہر نبی نو دیتی ہے، ہر نبی اپنی قوم دے سامنے وہ دعوت پیش کرتا رہا ہے۔ آپ نے فرمایا انہاں دعوتاں وچوں ایک دعوت دعوت حیا ہے۔ جناب آدم تو لے کے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک کم و بیش 1.25 لاکھ نبی، سارے نبی جڑی چیز دی دعوت لے کے آئے وہ کیڑی دعوت ہے؟ حیا دی دعوت۔ اے حیا ایسی عظیم دولت ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر نبی دی دعوت ایسی اذا لم تستحی فصنع ما شئت، کہ جڑے ویلے حیا باقی نہ رہے، پردہ جو ہٹ گیا پھر جو دل آکھے بندہ کرے، پردہ جو ختم ہو گیا، جب تک پردہ باقی ہے بندہ برائیاں تو بچے گا، جب تک پردہ باقی ہے بندہ گناہ تو بچے گا، جب تک حیا والا پردہ باقی ہے بندہ ظلم و زیادتی تو بچے گا۔ جدوں حیا ہی ختم ہو گیا پھر کسی قسم دے ظلم تو زیادتی تو برائی تو بندہ بچ ہی نہیں سکتا۔ برائی تو جیڑی شے بچاندی ہے، ظلم اور زیادتی تو جیڑی شے بچاندی ہے، وہ دا نام حیا ہے۔ حیا دی تعریف بھی یہ ہے، یہ ہوئی تعریف ہے حیا دی۔ ہر اس چیز نو حیا کہندے نے جیڑی چیز کرن لگیاں تسی ڈرو کہ اللہ کی کہے گا، اے حیا ہے۔ جیڑا کام کرن لگیا تواڈے دل وچ کھٹکا ہوے یار اے بندے کی کہن گے، یار اے بندہ اے کام کر رہا ہے، اے حیا ہے، تے پھر تانوں حوصلہ مل جائے کہ تسی او کام نہ وی کرو، یعنی حوصلہ ملے کہ اے میں کام نہیں کیتا، میں چنگا کیتا ہے، تواڈا دل تسلی بخش ہو گیا ہے، تواڈا دل حوصلے مند ہو گیا ہے کہ یار اے کام تو میں بچ گیا، میں بڑا چنگا عمل کیتا ہے۔ سمجھو اللہ نے تانوں حیا دی دولت عطا فرما دی۔ یہ حیا بہت بڑی عظیم دولت، ہر نبی حیا دی دعوت لے کے آیا۔ نیکی برائی دے درمیان اور بندے دے درمیان پردہ حیا دا ہے، جو ہی یہ پردہ ہٹیا فصنع ما شئت، جو دل آکھے کرو۔ اور نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی کئی احادیث دے اندر ایمان دا دوسرا نام حیا بیان کیتا ہے۔ حیا دی لغوی تعریف بھی ہنے تسی گوگل تو سرچ کرو، حیا حیات تو ہے، حیات عربی وچ زندگی نو کہندے نے، زندگی نو کہندے نے، یعنی حیا حیات تو ہے، جینا اس بندے دا ہے جڑا بندہ حیا والا ہے۔ جیڑے بندے دے اندر حیا نہیں او دا جینا کوئی جینا نہیں، بے حیا بندے دی کوئی زندگی نہیں، بے حیا بندے دی کوئی غیرت نہیں، بے حیا بندے دا کوئی جینا نہیں۔ اصل زندگی اس بندے دی ہے، اصل سکون اس بندے دا ہے، اصل غیرت اس بندے دی ہے جس بندے نو اللہ پاک نے حیا عطا فرما دی۔ جیڑا بندہ حیا ختم کر چکا اپنے وچوں، وہ جیندا بھی پھردا ہے تے اللہ دے نزدیک یہ بندہ مریا ہوا ہے، اے دا دل مر چکا ہے، اے دا اندر مر چکا ہے، اے دا ضمیر مر چکا ہے، کیونکہ اے دے وچوں حیا ختم ہو گئی ہے۔ اندر دل ضمیر اس بندے دا جاگ رہا ہے، اصل زندگی وہ بندہ جی رہا ہے جڑے بندے نو اللہ پاک نے دولت حیا عطا فرمائی۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمانے نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء من الایمان والایمان فی الجنتی، لوگو حیا دا دوسرا نام ایمان ہے اور ایمان دا دوسرا نام جنت ہے. یعنی جس بندے دے اندر حیا ہوئے گا اس بندے دے اندر ایمان ہوئے گا، اور جڑے جڑے بندے دے دل دے اندر ایمان ہوئے گا فی الجنتی او بندہ اللہ دی جنت دا مہمان ہوئے گا. حیا دی وجہ تو ایمان ملے گا، ایمان دی وجہ تو اللہ پاک دی جنت ملے گی. اور نبی علیہ السلام نے فرمایا والبذاء من الجفاء والجفاء من النار. لوگوں بے حیائی، بدگوئی، فحش گوئی اے جڑی ہے اے جفا ہے، اور جفا بندے نو جہنم وچ لے کے جانی ہے. جڑا جڑا بندہ فحش گوئیاں کردا ہوئے، جڑا جڑا بندہ بے حیائیاں کردا ہوئے، اے جفا والا بندہ ہے. اور جفا والا بندہ اللہ دی جنت نہیں جائے گا بلکہ جہنم دے اندر جائے گا. جنت جو بندہ جائے گا جے کول ایمان ہوئے گا، اور ایماندار بندے دی نشانی ہے الحیاء من الایمان. جڑے جڑے بندے دے اندر حیا ہوئے گا حقیقی معنی اندر ایمان والا وہی بندہ ہوئے گا. نبی علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث سناں گا. اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث پاک دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما نے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرماتے ہیں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ما کان الفحش فی شیء. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان الحیاء والایمان قرنا جمیعا. لوگوں جیڑا جیڑا ایمان ہے اور دوسرے نمبر دے حیا ہے پوری نا جمیعہ. ایک ہی شاخ دے دو پتے، ایک ہی شاخ دے دو پھول. اللہ دے پیغمبر فرما رہے ہیں ان الحیاء والایمان. لوگوں حیا تے ایمان ایک شاخ دیاں دو ٹہنیاں، ایک شاخ دے دو پھول، ایک شاخ دے دو پتے. اللہ دے پیغمبر نے فرمایا فَإِذَا رُفِعَ أَحَدُهُمَا رفی الآخر. جدو انہوں پتیاں وچوں ایک پتا ٹوٹ جائے تے دوسرا پتا پہ آپ ٹوٹ جاندے. جدو انہوں پھلاں وچوں ایک پھول ٹوٹ جائے تے دوسرا پھول پہ آپ ٹوٹ جاندے. جدو انہوں ٹہنیاں وچوں ایک ٹہنی ٹوٹ جائے دوسری ٹہنیاں پہ آپ ٹوٹ جاندی ہے. یعنی جس بندے دے دل وچ ایمان ہوے او دے دل وچ حیا ضرور ہوئے گا. جڑے بندے دے دل وچ حیا ہوئے گا او دے دل وچ ایمان ہوئے گا. ایمان بندے دے دل وچ ہوے تے حیا ختم ہو جائے. نبی پاک نے فرمایا ایمان بھی خود بخود ختم ہو جاتا ہے. تے جڑے بندے دے دل وچ حیا ہوے تے ایمان ختم ہو جائے تے حیا بھی خود بخود ختم ہو جاتا ہے. حیا تے ایمان لازم و ملزوم، حیا تے ایمان ضروری، حیا تے ایمان دا کٹھے ہونا ضروری ہے. جڑا جڑا بندہ بے حیا ہوے حقیقت وچ سمجھو تے اس بندے دا ایمان تے اسلام نال کوئی تعلق نہیں. حیا ہی اصل ایمان ہے، حیا ہی سب تو بڑی ایمان دی معراج ہے. حیا ہی ساڈا دین ہے، حیا ہی ساڈے دین دی پہچان ہے. حیا ہی نبیوں دے ایمان دی دعوت ہے، حیا ہی ہر نبی دی دعوت ہے. یہ سمجھنا پائے گا کتنی بڑی عظیم دولت ہے. ہر نبی یہ حیا دی دعوت لے کے آئے. ایک چیز گم ہوئی دوسری چیز خود بخود. میں نہیں کہہ رہا نبیوں دے امام نے فرمایا، ساری دنیا دی بات غلط ہو سکتی ہے. کائنات دے سردار نبیوں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان میں مبارک وچ ادا ہویا جملہ کبھی بھی غلط نہیں ہو سکتا. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بے حیا بندے دا ایمان نال کوئی تعلق. ایمان سنبھالنا چاہتے ہو حیا نو سنبھالو، حیا نو پختہ کرو.
ایک اور حدیث سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث پاک دے راوی نبی پاک دے خادم رسول حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت انس فرماتے نے اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ما کان الفوش فی شیء قط الا شانہ ولا کان الحیاء فی شیء قط الا زانہ۔ لوگوں جڑے جڑے بندے دے دل وچوں حیا ختم ہو جائے اللہ پاک اس بندے دی عزت نو بھی ختم کر دیندا ہے، جڑے جڑے بندے دی زندگی وچوں حیا ختم ہو جائے اللہ پاک اس بندے دی زندگی نو داغدار کر دیندا ہے، جڑے جڑے بندے دی زندگی وچوں حیا ختم ہو جائے اللہ پاک دی عزت نو ذلیل تے خوار کر دیندا ہے، اللہ پاک دی عزت نو ختم کر دیندا ہے، اور جڑے جڑے بندے دی زندگی دے اندر حیا آ جائے اللہ دی عزت تے اضافہ کر دیندا ہے، اللہ دی عزت بڑھا دیندا ہے، اللہ پاک دی شان تے اضافہ فرما دیندا ہے، اللہ اس بندے دی زندگی تے اضافہ فرما دیندا ہے، اللہ پاک اس بندے دے سکون تے اضافہ فرما دیندا ہے، اللہ پاک اس بندے دے گھر وچ برکت فرما دیندا ہے۔ حیا دی وجہ تو گھراں وچ برکت ہوندی ہے، حیا دی وجہ تو عزت تے اضافہ ہوندا ہے، بے حیائی دی وجہ تو مشہوری تے ہو سکتی ہے لیکن عزت نہیں ملے گی، بے حیائی دی وجہ تو شہرت تے مل سکتی ہے لیکن سکون تے برکت نہیں ملے گی، بے حیائی دی وجہ تو دنیا والے واہ واہ تے بلے تے بلے تے کر سکتے ہیں لیکن اللہ کی رحمت نہیں ملے گی، ایمان نہیں ملے گا۔ جے عزت چاہتے ہو تے گھر وچ سکون چاہتے ہو اپنے اندر حیا کی دولت پیدا کرو، اپنے اندر حیا پیدا کرو۔ اللہ دے پیغمبر دی ایک اور حدیث سنو لوگو، نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث دے راوی حضرت امام بن حسین رضی اللہ تعالیٰ عنہ نے وہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء لا یاتی الا بخیر، لوگو حیا ایسی عظیم دولت ہے اے دے نال برکت ہی برکت ہوندی ہے، حیا ایسی عظیم دولت ہے اے دے نال خیر ہی خیر ہوندی ہے، حیا ایسی عظیم دولت ہے اے دے نال عزت ہی عزت ہوندی ہے، حیا ایسی عظیم دولت ہے جے دے نال اللہ پاک لوگاں دے خانداناں دی عزت دے اندر اضافہ فرما دیندا ہے، برکت ملدی ہے، ایمان ملدا ہے، خیر ملدی ہے، اللہ دی طرفوں سکون ملدا ہے۔ کیڑی شے دی برکت نال؟ سارے بول کے جواب دیو، حیا دی برکت۔ تسی آپ غور کر لو جنہ جنہ خانداناں دے اندر پردہ موجود ہے، شرم موجود ہے، حیا موجود ہے، انہاں خانداناں دے رشتے لوگ منتاں کر کر کے لیندے نے، اور جنہ خانداناں وچ حیا نہیں انہاں دے رشتے لین لئی تیار نہیں، سکے بھرا نہیں تیار ہوندے، آندے شرم ہی کوئی نہیں انہاں وچ۔ حیا دی وجہ تو اس طرح اضافہ ہوندا ہے، حیا دی وجہ تو گھراں وچ سکون ہوندا ہے۔ تسی آپ غور کر لو جنہاں دیاں بیٹیاں تے جنہاں دے منڈے شتر بے مہار نے، کوئی شرم حیا نال تعلق نہیں، انہاں دے گھر وچ رات دا سکون بھی کوئی نہیں، اس باپ نو لوگاں دیاں کسے دے اگے منت تے ترلا کرنا پیندا ہے، کدی کسے دے اگے معافیاں منگنیاں پیندیاں نے، کدی کسے دے پیراں تے اپنی پگ رکھنی پیندی ہے، کیوں؟ کیونکہ انہیں اپنی اولاد کو حیا نہیں سکھایا۔ جیڑے بندے نے اپنی اولاد کو حیا سکھا دیتا ہے اللہ پاک کو دی عزت دے اندر اضافہ فرما دیتا ہے۔ حیا دی وجہ تو خیر ملدی ہے، حیا دی وجہ تو ایمان ملدا ہے، حیا دی وجہ تو برکت ملدی ہے، حیا دی وجہ تو دین ملدا ہے، حیا دی وجہ تو رب راضی ہوندا ہے، حیا دی وجہ تو عزت تے اضافہ ہوندا ہے، حیا دی وجہ تو زندگی سکون آندا ہے۔ یاد رکھا جے لوگو جس بندے اندر حیا کوئی نہیں، پھر سنو اس بندے دا دین نال اس بندے دا ایمان نال کوئی تعلق نہیں۔ حیا دیاں کنیاں قسماں نے، اے وی سمجھانا چاہیے۔ حیا کہندے کینوں نے؟ حیا دیاں کنیاں قسماں نے؟ حیا دیاں اہل لغت نے ڈھیر ساری قسماں بیان کی، اہل علم نے ڈھیر ساری قسماں بیان کی، لیکن میں مختصر وقت تانوں سمجھان لئی تین قسماں حیا دیاں بڑیاں اہم ہیں۔ تین قسماں، سب تو پہلے بندے دے دل وچ اللہ دا حیا ہونا چاہیے، رب دا حیا، اپنے مالک دا حیا، دوسرے نمبر تے مخلوق دا حیا، اور تیسرے نمبر تے اپنے آپ دا حیا، داڑھی دا حیا، نمازاں دا حیا، اپنے خاندان دی عزت دا حیا، اپنے آپ تو بندے نو حیا ہونا چاہیے۔ ایک کام مینوں جچدا ہے یا نہیں جچدا؟ لیکن سب تو پہلے کس دا حیا ہوے؟
سارے بولو اللہ دا حیا، اللہ دی دوسرے نمبر تے اللہ دی مخلوق دا حیا، اللہ دی مخلوق وچوں سب تو پہلے نمبر تے اللہ دے نبیوں دا حیا، اللہ دے رسولاں دا حیا، اپنے والدین دا حیا، اپنے بزرگاں دا حیا، اپنی دھیاں دا حیا، اپنی بیٹیاں دا حیا، اپنے رشتہ داراں دا حیا، اپنے عزیزاں و اقرباء دا حیا، سفید والاں دا حیا، کسے دی ماں دے دوپٹے دا حیا، اور تیسرے نمبر تے اپنے آپ دا حیا۔ جس بندے اندر تین قسم دے حیا آ جان، مبارک ہو اس بندے کو، بندہ کامل ایمان ہے، اللہ نے انہوں ایمان دی دولت نصیب فرما دی۔ مبارک ہو اس بندے نو، کسے موقع تے اللہ ان دی کنڈ نہیں لگن دے گا۔ جس بندے دے اندر تین حیا آ جان، مبارک ہو اس بندے نو، ساری دنیا بھی دی مخالف ہو جائے اللہ انہوں ہرن نہیں دیندا۔ مبارک ہو ایسے بندے نو، ساری دنیا بھی دی عزت دی دشمن بن جائے اللہ پاک دی عزت دا ایک حرف بھی خراب نہیں ہون دیندا۔ رب انہوں عزت دے گا کیڑی شے دی وجہ تو؟ حیا دی وجہ تو۔ لیکن سب تو پہلے اپنے دلوں دے اندر اپنے اللہ پاک دا حیا پیدا کرنا چاہیے لوگوں۔ رب دا حیا پیدا کرنے والے خالق دا حیا، رزق دین والے رازق تے رزاق رب دا حیا، گناہاں تے پردے پانے والے ستار رب دا حیا، بس ہر قسم دے عیباں تے گناہاں نوں معاف کرنے والے غفور تے غفار رب دا حیا، اللہ دا حیا اپنے دلوں دے اندر پیدا کرنا چاہیے لوگوں۔ جدوں بھی شیطان بندے نوں ابھارے کسے گناہ دی طرف، سب تو پہلے بندے دے دل دے اندر سوچ آوے کہ اے مینوں اللہ دی نافرمانی وال ابھار رہے ہیں تے میں تے رب دا غلام ہاں، میں تے رب دا بندہ ہاں، میں تے رب دا عابد ہاں، اللہ میرا معبود ہے تے میں اپنے رب دا حیا کراں تے اللہ دی نافرمانی نہ کراں، میں اپنے رب دا بندہ ہاں، میں اپنے رب دا حیا کراں تے اپنے رب دی نافرمانی نہ کراں، اپنے دل وچ اللہ دا حیا پیدا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام دے انصاری صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ ہے، اللہ دے پیغمبر کول حاضر ہوئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں کوئی نصیحت فرما دیو، مینوں اللہ دے پیغمبر کوئی اچھی بات سکھا دیو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوصیک بتقوی اللہ، اے میرا یار میرے کو یہ نصیحت حاصل کرنا چاہتا ہے تے میں تینوں نصیحت کر رہا ہوں، میں تینوں وصیت کر رہا ہوں، میری نصیحت یاد کر۔ اللہ دے پیغمبر کیا نصیحت ہے؟ آپ نے فرمایا اوصیک بتقوی اللہ، ہر گناہ کرن تو پہلے اللہ کو ڈردا رہی، ہر گناہ کرن تو پہلے اپنے مالک کو ڈردا رہی، وان تستحی من اللہ کما تستحی رجل صالحا من قومک، جویں اپنی قوم دے کسے بڑے تو، جویں کسے اپنی قوم دے نیک بزرگ کو ڈرنا تے او دا حیا کرنا، اسی طرح اپنے رب دا بھی حیا کرنا رہی۔ قوم دا بزرگ سامنے بیٹھا ہوئے تے گناہ کرن تے دل نہیں آندا، قوم دا بزرگ سامنے بیٹھا ہوئے تے کسے قسم دی ٹھگی تے فراڈ کرن تے دل نہیں آندا، لک چھپ کے گناہ کرنے، لک چھپ کے اپنی برادری تو لک چھپ کے غلطیاں کرنا ہے، لک چھپ کے نافرمانیاں کرنا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا پھر اسی طرح رب دا بھی حیا کرنا ہے، جدوں قوم نہ ویکھ رہی ہوئے اودوں اللہ ویکھ رہا ہوندا ہے، جدوں والد نہ ویکھ رہا ہوئے اودوں اللہ ویکھ رہا ہوندا ہے، جدوں دنیا دا کوئی کیمرہ نہ دیکھ رہا ہوئے اودوں اللہ دیکھ رہا ہوندا ہے۔ جے تو میرے کولوں نصیحت حاصل کرنا چاہنا ہے، جے میرے کولوں وصیت پوچھ رہے ہیں تے سن میری وصیت تے سن میری نصیحت، میں تینوں ایک کوئی وصیت تے نصیحت کردا رہاں گا، ہر معاملے دے اندر اپنے اللہ دا حیا کرنے، ہر حال دے اندر اپنے اللہ دا حیا کرنے۔ ایک اور مقام تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو سب تو زیادہ حق ہے کہ بندہ اپنے پیدا کرنے والے خالق دا حیا کرے، دنیا دے لوگوں وچوں سب تو زیادہ حق ہے کہ بندہ اپنے مالک دا حیا کرے، دنیا دے لوگوں وچوں سب تو زیادہ حق ہے کہ بندہ اپنے رزق دینے والے رب دا حیا کرے، اپنے رزاق دا حیا کرے۔ حضرت علی وقار ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام اللہ دے پیغمبر دے سامنے ہوئے بیٹھے، نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے حاضر ہوئے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک
پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام کو خطاب فرمان لگے، خطبہ دین لگے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا استحیوا من اللہ حق الحیاء. اور میری امت دے لوگو اللہ پاک دا حیا میں کیتا کرو جے اللہ دا حیا کرن دا حق ہے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اسی جتنے بھی لوگ بیٹھے سا کلنا اسی سارے بول کے کہنے لگے اللہ دے محبوب پیغمبر یا رسول اللہ نستحیی والحمدللہ. اللہ دا شکر ہے کہ اسی اللہ دا حیا کرنے ہاں، رب دا شکر ہے اسی اللہ دا حیا کرنے ہاں. آپ نے فرمایا لیسا ذاک اے میرے صحابہ اللہ دا حیا اے نہیں. اللہ دے پیغمبر تسی دس دیو اللہ دے حیا دا کی مطلب ہے. رب دا حیا کرنے تے کیویں کرنے. اللہ دے پیغمبر نے اپنے صحابہ کرام نو اللہ دا حیا دسیا. لوگو تسی بھی سن لو اساں اج تو بعد سب تو پہلے اپنے اللہ دا حیا کرنا ہے. اس وجہ تو سانو ایمان ملے گا، اس وجہ تو ساری عزت تے اضافہ ہوئے گا حیا دی وجہ تو، کیونکہ حیا سب تو بڑی دولت ہے. حیا ہی ایمان ہے، حیا ہی اسلام ہے تے اللہ دا حیا کرنے. رب دا حیا کیا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا ان تحفظ الرأس وما وعى. جے تسی اللہ دا حیا کرنا چاہتے ہو اپنے سر دی حفاظت کرو تے تواڈے سر دے اندر جو کچھ موجود ہے اے دی حفاظت کرنی ہے. کیا مطلب ہے؟ کیا مطلب ہے؟ یعنی اپنے سر دی حفاظت کرنی ہے، اپنے خیالات دی بھی حفاظت کرنی ہے. میرے دل دے اندر، میرے دماغ دے اندر سوچاں کیسی ہوندیاں نے، خیال کیسے ہوندے نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی اللہ دے پیغمبر کول حاضر ہویا. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں انج دے خیال ہوندے نے جڑے میں بیان ہی نہیں کر سکدا. ایسے ایسے بریاں سوچاں تے خیالات ہوندے نے جڑے میں اپنی زبان تے لیا ہی نہیں سکدا. شیطان دا حملہ ہے. اللہ دے پیغمبر مینوں ڈر لگدا ہے کہ اللہ پاک دا حیا دے کہ بندے نوں برے خیال تے بریاں سوچاں نہیں ہونیاں چاہیدیاں کہ اللہ پاک دے حیا دے اندر کسے قسم دی بے ادبی نہ ہو جائے. اللہ دے پیغمبر یا رسول اللہ برے برے خیالات ہوندے نے انہاں دا کوئی حل بیان کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ. ذکر اذکار کثرت دے نال کریا کر تے اللہ دے قرآن دی تلاوت کریا کر. اللہ پاک اس چیز دی برکت دے نال تیرے خیالات اچھے پیدا کر دے گا. اللہ تیری سوچاں بہتر فرما دے گا. اس لیے اللہ دے پیغمبر نے فرمایا رب دا حیا اے جدوں بری سوچ آن لگے اودوں اللہ نو یاد کرو تے اللہ دا ذکر کرو. رب دا حیا اے جدوں برے خیالات آن لگن فوری طور تے اپنے رب نو یاد کرو تے اپنے اللہ دا ذکر کیتا کرو. سانو تے نماز وچ سارے حساب کتاب یاد ہوندے نے، نماز وچ پورے حساب کتاب کرنا. مثالاں بڑیاں ہوئی لوگ سناندے نے وہ مولوی صاحب ایک دن نماز وچ بھول گئے تے مولوی صاحب 2 رکعتاں پڑھا بیٹھے تے پیچھے بندہ بول پیا حضرت جی نماز بھول گئے. انہیں کہا تینوں کیوں پتہ؟ انہیں کہا جی اگے 4 دکاناں دا حساب ہوندا اج 2 دا ہویا، 2 دا مکمل 2 رہ گئیاں. خیالات ہی خیالات. کیوں؟ کیونکہ نماز دا ترجمہ نہیں ہوندا، کوشش بھی نہیں کیتی کبھی. اللہ دا حیا کیا ہے؟ اپنے دماغ تے اپنے سوچاں تے اپنے خیالات نو ٹھیک کرو. اے رب دا حیا ہے. صحابہ تو بڑا اللہ دا حیا کرنے والا اللہ دی زمین تے کون سی لوگو؟ صحابہ نو نبی پاک نے فرمایا میرے صحابہ رب دا حیا کیتا کرو. سارے صحابہ کہنے لگے اللہ دے نبی اسی تے رب دا حیا کرنے ہاں. آپ نے فرمایا اے رب دا حیا نہیں اللہ دے پیغمبر پھر اللہ دا حیا کیا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا ان تحفظ الراس کہ تسی اپنے دماغ دی اپنے سر دی حفاظت کرو. وما وا اس دماغ وچ اس سر وچ جو کچھ موجود ہے انہاں دی حفاظت کرو. کیا مراد ہے؟ اکھاں دی حفاظت. اکھاں بری چیز دیکھن دی چاہت رکھن تے فوری طور تے حیا آ جائے رب دا کہ میرے رب نے اکھاں دتیاں نے. پیدا کرنے والا اللہ ہے. بڑے بڑے نبی نے تے انے اللہ نے وکھائے نے. میں اللہ نے ویکھن دی قوت تے طاقت دتی ہے. میں گندی شے نہ ویکھاں، میں بری شے نہ ویکھاں. اے رب نے اکھاں دتیاں نے. رب کریم ہے. کر سکدا سی اللہ مینوں بھی نہ بینا ایتھے بھی میرے اللہ میری بینائی واپس لے سکدا ہے. اے حیا آوے، خیال پیدا ہوئے دل وچ. کن کسے غلط شے نو غیبت تے چگلی نو سنن دی چاہت رکھن فوری طور تے حیا آوے. رب دس خیال ذہن وچ آوے، رب دی سوچ ذہن وچ آوے، رب یاد آ جائے
کہ ایک کن ایسے اللہ نے کئی لوگ وکھائے نے کئی لاکھ دیاں مشیناں لے کے آئے نے پھر بھی نہیں سن سکتے، اپنی اولاد دا دکھ نہیں سن سکتے، اپنے گھر دے حالات نہیں سن سکتے۔ مینوں رب تعالیٰ نے ایڈی وڈی اعلیٰ چیز عطا فرمائی ہے، میں ہر دکھ سننا، ہر آواز سننا، ہر چیز نو سن سکتا۔ لہذا رب نے جڑی چیز تو روک دیتا ہے، رب دے رسول نے جڑی چیز تو روک دیتا ہے، حیا ہونا چاہیے مینوں میں وہ چیز نہ سنا۔ اے رب دا حیا ہے۔ زبان ہے، اس سر دے اندر کھوپڑی دے اندر زبان بھی موجود ہے، زبان وچوں کوئی ایسا جملہ بولن لگا جڑا رب نو پسند نہیں، جڑا اللہ نو پسند نہیں۔ حیا ہونا چاہیے مینوں رب دا، یاد ہونا چاہیے فوری طور تے مینوں اللہ اے جڑا میں جملہ بولن لگا رب نو پسند نہیں۔ اللہ نے کئی ایسے لوگ وکھائے نے جنہاں دی زبان ہے لیکن بول نہیں سکتے، اپنے دل دے ارمان نہیں بیان کر سکتے، اپنے دل دے دکھ بیان نہیں کر سکتے، اپنے دل دا درد بیان نہیں کر سکتے۔ رب دا لکھ لکھ شکر ہے کہ اس رب نے زبان بھی عطا فرمائی ہے، بولن دی قوت تے طاقت دیتی ہے۔ حیا ہونا چاہیے مینوں اپنے رب دا کہ میں وہ چیز بولاں جے دے نال اللہ خوش ہوے، ایسی چیز تو بچ جاواں جے دے نال رب ناراض ہوندا ہے۔ غیبت تو بچاں، چغلی تو بچاں، الزام تو بچاں، بہتان تو بچاں، جھوٹ تو بچاں، گالی تو بچاں۔ حیا ہے رب دا۔ میرے صحابہ اللہ دا حیا کیتا کرو، اللہ دے نبی اسی تے اللہ دا حیا کرنے۔ آپ نے فرمایا رب دے حیا دا حق کے نہیں، حق کیا ہے کہ انت فذر راس وما ہر ویلے سوچ رکھو کہ ایسا سوچنا بھی اچھا ہے تے اپنے اکھاں دی بھی حفاظت کرنی ہے، کاناں دی بھی حفاظت کرنی ہے، زبان دی بھی حفاظت کرنی ہے۔ اے پہلی چیز نبی علیہ السلام نے بیان فرمائی لوگو۔ دوسری چیز کیا ہے؟ اللہ دے پیغمبر اچھا سر دا ایک اے بھی حیا ہے، غیراں اگے نہیں جھکانا، سر دی حفاظت کرنی ہے، غیراں اگے سجدہ نہیں کرنا، در در تے ٹھوکراں نہیں کھانیاں، در در تے نہیں گرنا۔ اے سر اللہ نے ایک دیتا ہے تے در بھی ایک دیتا ہے۔ اے جھکنا ہے تے کدے در تے جھکنا ہے؟ صرف اللہ دے در تے جھکنا ہے۔ جی اللہ دی زمین دے اوتے سجدے دے لائق سب تو زیادہ اللہ دی مخلوق وچوں کوئی ہستی ہوندی تے نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لیکن آپ نے اپنے صحابہ نو اپنی ذات واسطے سجدے دی اجازت نہیں دیتی۔ میرا درد دل نال پیغام ہے، پھر کسی بزرگ نو، کسی ولی نو یا انہاں دی قبر دے اوتے سجدے دی حفاظت کیا اجازت کس طرح ہوئے گی؟ اور ایک اور بات بھی یاد رکھو، ایک کسی مسلک دے اندر بھی جائز کوئی نہیں، صرف جہالت ہے۔ جاہل لوگ تسی اہل سنت دیوبندی علماء بریلوی علماء کسی کول بھی اہل علم لوگوں کول جاؤ، سارے انہاں سجدیاں نو حرام کہندے نے، برا کہندے نے۔ اے جہالت ہے ساڈی، جہالت ہے ساڈی، روکو انہاں چیزاں تو۔ اے سر کنے بنایا؟ بولو تے اللہ دا حیا کردے ہوئے جھکنا بھی کدے اگے چاہیے؟ سارے بولو کوئی نہیں شریک ہوندا، اوے کوئی نہیں شریک ہوندا، حاجت روا خدا ہے کوئی نہیں شریک ہوندا۔ اے سر بنانے چ کوئی شریک؟ بولو اے عقل دینے چ کوئی شریک؟ اے اکھاں دینے چ کوئی شریک؟ اے زندگی دینے چ کوئی شریک؟ اے نعمتاں دینے چ کوئی نہیں شریک؟ کوئی نہیں شریک ہوندا، حاجت روا خدا ہے کوئی نہیں شریک ہوندا، اوے حاجت روا خدا ہے شان دا بادشاہ ہے، اوے شان دا بادشاہ ہے، مشکل کشا خدا ہے شان دا بادشاہ ہے، اوے مشکل کشا خدا ہے کوئی نہیں شریک ہوندا، اوے کوئی نہیں شریک ہوندا۔ دیکھاں علم مہینے تک کون ہے پلیندا، امڑی دے پیٹ دے وچ کون رضا پچیندا، اوے امڑی دے پیٹ دے وچ کون رضا پچیندا۔ بکھیاں نو رج کے یارو، او تسیاں نو رج کے یارو، بکھیاں نو رج کے یارو، دیندا کھوا خدا ہے کوئی نہیں شریک ہوندا، حاجت روا خدا ہے
شاواں دا بادشاہ ہے، مشکل کشا خدا ہے، کوئی نہیں شریک ہوندا، کوئی نہیں شریک ہوندا، دنیا کو چھوڑ بندیاں دل رب دے نال لاویں، دنیا کو چھوڑ بندیاں اوے دل رب دے نال لاویں، رو رو کے سجدے دے وچ سن رب کو تو مناویں، رو رو کے سجدے دے وچ سن رب کو تو مناویں، کیوں مشکل دی ہر گھڑی وچ، مشکل دی ہر گھڑی وچ، دکھاں دی ہر گھڑی وچ سندا صدا خدا ہے، مشکل دی ہر گھڑی وچ سندا صدا خدا ہے، کوئی نہیں شریک ہوندا، مشکل کشا خدا ہے، شاواں دا بادشاہ ہے، مشکل کشا خدا ہے، کوئی نہیں شریک ہوندا۔ اللہ دا حیا کرنا ہے تے اے سر کے اگے جھکانا ہے، بولو سارے اے سر صرف اللہ اگے جھکے، رب تو علاوہ کسی اگے نہ جھکے، اے ہاتھ پھیلن تے کدے اگے، رب دے اگے، رب تو علاوہ کسی اور اگے نہ پھیلن۔ اے منگڑا ہے کدے کول منگڑا ہے، رزق کدے کول منگڑا ہے، اولاد کدے کول منگڑی ہے، بولو سارا جمعہ ایسے چیز سے پڑھاوا لوگوں، توحید تے ساڈا دین ہے، توحید تے ساڈی غیرت ہے، توحید دا دنیا وچ کوئی مقابلہ نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو چاچا ابو طالب آیا، بھتیجا ایک سودا کرنا ہے، جی دسو چاچا جان، ایک سودا، میری برادری دے سارے رشتہ دار میرے آئے بیٹھے نے تے آ کے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم کو رشتہ منگے تے رشتہ دین نوں تیار ہاں، دولت منگے تے دولت دین نوں تیار ہاں، حکومت منگے سرداری منگے حکومت تے سرداری دین نوں اسی تیار ہاں، اے تین چیزاں چوں جڑی شے منگے ہر شے قربان کرن نوں تیار ہاں۔ کی کرنا ہے؟ اللہ دی ذات دا اعلان نہیں کرنا، نہیں بھتیجا جدوں تو کہنا نا اللہ معبود ہے تے اگوں اے کہنا اللہ تو علاوہ کوئی معبود، اے گل نہیں کرنی بس۔ جدوں تو کہنا نا اللہ پیدا کرنے والا ہے تے رب تو علاوہ کوئی پیدا کرنے والا نہیں، اگلی گل نہیں کرنی بس، اے کہہ کے اللہ دیندا ہے، اے نہیں کہنا کہ رب تو علاوہ کوئی نہیں دیندا، بس اینا کچھ کمپرومائز کر لے ساڈے نال۔ سنو نبی پاک دا جواب لوگو، آپ نے فرمایا چاچا اے دنیا دی دولت تے اے رشتے، اے دنیا دی سرداری تے حکومت دی گل کر دے ہو، تسی اے سورج آسمان دا اتار کے لے آؤ میرے سجے ہاتھ تے رکھ دیو، اے چندر آسمان دا اتار کے لے آؤ میرے کھبے ہاتھ تے رکھ دیو، حالانکہ انج نہیں ہو سکدا چاچا، انج ہو بھی جائے آسمان دا سورج میرے سجے ہاتھ تے ہوئے، آسمان دا چندر میرے کھبے ہاتھ تے ہوئے، انج ہو بھی جائے تے پھر بھی میں اپنے رب دی توحید دا اعلان نہیں چھوڑ سکتا۔ یہ سب تو اہم چیز ہے، سنبھالو اس چیز نو لوگو، رب نے تانوں مینوں صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے تے جدوں بھی منگنا ہے کدے کول منگنا ہے؟ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا رب دا حیا ہے، اپنے سر دا حیا کر تے سر دے درمیان جڑی شے بھی ہے اس چیز دا تحفظ کر، اے اللہ دا حیا ہے۔ دوسرے نمبر تے کیا فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دوسرا اللہ کا حیا کیا ہے؟ والبطن وما حوا، اے پیٹ دا خیال کرنا ہے، پیٹ دا خیال کرنا ہے، وما حوا تے اے دے ارد گرد جڑی شے بھی ہے اے دا حیا کرنا ہے۔ کیا مطلب؟ اس پیٹ جڑے لقمے آ رہے ہیں حلال بھی ہیں کہ نہیں؟ اس پیٹ جڑے لقمے آ رہے ہیں جائز بھی ہیں کہ نہیں؟ اس پیٹ جڑے لقمے آ رہے ہیں میرا حق بھی ہے کہ نہیں؟ کسی دھی دا حق تے نہیں، بہن دا حق تے نہیں، یتیم دا حق تے نہیں، کسی غریب دا حق تے نہیں، کسی مسکین دا حق تے نہیں۔ جے حیا کرنا ہی رب دا تے پھر اپنے پیٹ دا خیال کر، وما ہوا پیٹ دے ارد گرد جو کچھ بھی ہے اس دا حیا خیال کرو، اے رب دا حیا ہے۔ تیسرے نمبر تے کیا ہے؟ آپ نے فرمایا التذکرۃ الموت، موت نو یاد کرنا ہے، والبلا تے موت تو آن باریاں مشکلات نو یاد کرنا ہے، موت تو بعد جڑیاں مشکلات تے پریشانیاں ہونیاں نے انہاں چیزاں نو یاد کرنا ہے۔ اے رب دا حیا ہے، اے اللہ دا حیا ہے، رب دا حیا کرنا ہے، موت نو یاد کرنا ہے تے موت تو بعد جڑیاں مشکلات ہونیاں نے رب نے سوال کرنے نے۔
کتھے گزاری ہو زندگی، کتھے گزاری ہو جوانی، کیویں کھاندا رہے ہیں، کیویں کماندا رہے ہیں، کتھوں دولتاں کٹھیاں کردا رہے ہیں۔ رب نے پوچھنا ہے، قبر دے اندر سوال ہوئے گا، من ربو کا، ما دینو کا، من نبیو کا۔ موت نو یاد کرنا ہے تے موت تو بعد آنے والیاں سختیاں، موت تو بعد آنے والیاں آزمائشاں تے موت دے وقت آنے والیاں آزمائشاں نو یاد کرنا ہے۔ اے رب دا حیا ہے، اے رب دا حیا ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ومن اراد الاخرۃ ترک زینت الدنیا، جڑے بندے نو آخرت پیاری ہوے نا او دنیا دیاں خوبصورتیاں تے رنگینیاں چھڑ دیندا ہے۔ جڑے بندے نو مرن یاد ہوے نا، مرن او لوگاں دے حق نہیں کھاندا، جڑے بندے نو مرن یاد ہوے نا او لوگاں تے ظلم زیادتی نہیں کردا، جڑے بندے نو مرن یاد ہوے نا او لوگاں نو تکلیفاں نہیں دیندا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انہاں چیزاں نو یاد کرنا ہے۔ اور چوتھے نمبر تے نبی پاک نے کیا فرمایا؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فمن فعل ذالک، فمن فعل ذالک، لوگو جڑے بندے نے انج کر لیا کی سر دا تے دے ارد گرد چیزاں دا خیال کیتا، پیٹ دا تے دے ارد گرد دیاں چیزاں دا خیال کیتا، تے تیسرے نمبر تے موت نو یاد کیتا تے موت تو آن والیاں آزمائشاں نو یاد کیتا، تے چوتھے نمبر تے آخرت نو ذہن تے دماغ وچ رکھیا تے دنیا دیاں خوبصورتیاں تے رنگینیاں نو، دنیا دے مال و متاع تے پیسے تے دنیا دیاں لالچاں نو کماں نو چھوڑ دیتا۔ نبیوں دے امام نے فرمایا فمن فعل ذالک فقد استحیا من اللہ حق الحیا، اس بندے جس بندے اندر چار خوبیاں آ گئیاں سمجھو اس بندے نے رب دا حیا کرن دا حق ادا کرنا۔ جس بندے اندر چار خوبیاں آ گئیاں اس بندے نے اللہ دا حق حیا کرن دا حق ادا کر دیتا ہے۔ کیڑیاں چار خوبیاں؟ سر تے ایدی ارد گردی چیزاں دا حفاظت کرنی، پیٹ اور ارد گردی چیزاں دا خیال کرنا، موت نو یاد رکھنا ہے تے موت دی آزمائشاں نو یاد رکھنا ہے تے آخرت نو دماغ وچ رکھنا ہے تے دنیا دی رنگینیاں تو متاثر نہیں ہونا۔ آپ نے فرمایا اللہ دے حق ادا کر، اللہ دا حیا کرن دا حق ادا کر چکا ہے بندہ، رب تعالی دے حیا کرن دا حق ادا کر چکا ہے بندہ۔ لوگوں دوسرے نمبر تے اپنے اللہ دے بندیاں دا حیا ہے، اللہ دی مخلوق دا حیا ہے، اللہ دے بندیاں دے وچوں۔ بلکہ ایتھے ایک روایت میں یاد آئی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں اپنے رب دا اتنا حیا کردا، اتنا حیا کردا، اج تک جدوں بھی میں قضائے حاجت کرنے واسطے جاواں میں اپنے سر دے اوتے کپڑا لے لینا، پردہ کر لینا، پردہ کر لینا۔ کیوں؟ میں بے پردہ ہون لگا، میرا ستر ظاہر ہون لگا ہے، مینوں رب دا حیا ہوندا ہے۔ رب دے حیا دی وجہ تو جدوں بھی میں واش روم میں جاواں، قضائے حاجت کرن جاواں، غسل خانے جاواں، اپنا سر ڈھانپ لینا، رب دا حیا آ جاندا ہے۔ کیا مطلب ہے؟ کلیاں تنہائی دے اندر بھی، بند کمرے اندر بھی رب دا حیا۔ خلوت دے اندر گناہ کرنے والے بندے یاد رکھا جے لوگوں، نبیوں دے امام نے فرمایا، کائنات دے سردار نے فرمایا تہاماں پہاڑاں دے برابر نیکیاں لے کے آن گے میری امت دے لوگ، سب تو وڈے پہاڑاں دے برابر نیکیاں لے کے آن گے، آسمان دیاں چوٹیاں دے برابر نیکیاں، تھک گئے ہون گے نیکیاں کر کر کے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ اللہ پاک انہاں دیاں نیکیاں نو راکھ بنا کے سوا بنا کے اڑا کے رکھ دے گا، راکھ بنا کے سوا بنا کے اڑا کے رکھ دے گا۔ نمازیوں اپنی نمازاں دی فکر کرو، نمازاں پڑھ لینا اے بڑا کمال نہیں، نماز پڑھ کے اس نماز دی حفاظت کرنا بڑا بڑا کمال جے، حج کرنا اے بڑا بڑا کمال نہیں، حج کر کے حج دی حفاظت کرنا، انہوں سنبھال کے رکھنا اے سب تو بڑا کمال جے، اے سب تو بڑی خوبی جے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، کائنات دے سردار نے فرمایا، نبی علیہ السلام نے فرمایا نیکیوں کو اڑا کے رکھ دیتا جائے گا، کوئی نیکی باقی نہیں ہوئے گی۔ صحابہ نے پوچھا اللہ دے نبی وجہ کی سی؟ آپ نے فرمایا لوگوں دے سامنے دے اللہ کو ڈر دے سن، حاجی نمازی بن کے رہندے سن، جدوں تنہائی چندے سن رب دا حیا ہی ختم ہو جاتا۔ تنہائی دے گناہ کرنے والے، بند کمرے وچ گناہ کرنے والے، چھپ چھپ کے گناہ کرنے والے، رات دے اندھیرے وچ گناہ کرنے والے، لوگاں دے سامنے بڑا مولوی، لوگاں دے سامنے بڑا نیک،
لوگوں دے سامنے بڑا اچھا خطیب، لوگوں دے سامنے چنگا بندہ، لوگوں دے سامنے حاجی، لوگوں دے سامنے نمازی، جدو تنہائی دی ویکھو، خلوت دی ویکھو، کلیاں دے لمحات ویکھو، اس جیسا گندا ہی کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا ایسے بدبختیاں نیکیاں نو اللہ ہوا چلا کے رکھ دے گا۔ اللہ کو دعا کرنے گا اللہم لا تجعلنا منہم، اللہ ایسے بدبختاں تو سانو محفوظ ہو کے۔ میں یہ حدیث سنا کے بات نو ختم کراں، میں سمجھنا تواڈے دور تو آن والے سفر دا حق ادا ہو جائے گا، یہ بات سمجھ آ جائے۔ لوگوں تنہائی وچ اپنے اللہ دا حیا کرنا ہے، اساں صرف سمجھے معاشرے دا حیا، بندیاں دا حیا کراں تے رب دا حیا نہ کراں۔ پیدا کرنے والے جس رب نے پیدا کیتا ہے اس دا حیا ہی کوئی نہیں۔ کیمرے تو میں ڈرنا، مسجد وچ کیمرہ لگا ہویا ہے، چوک تے کیمرہ، سائڈ تے ہو جا کیمرہ لگا، رشوت خور بدبخت آندا ہے سائڈ تے آ کے دے دفتر وچ کیمرہ لگا ہویا ہے، بندیاں دا حیا کر رہے ہیں، رب دا حیا ہی کوئی نہیں۔ ترک افسر کیمرے تو ڈردا ہے، محکمے دیاں کاروائیاں تو ڈردا ہے، بندیاں تو ڈردا ہے، لوگاں دیاں نظراں تو ڈردا ہے، لیکن رب دی نظر تو انہوں کوئی ڈر نہیں۔ یاد رکھو لوگو اللہ پاک دا ڈر اپنے دلوں پیدا کرو، ورنہ کسی نیکی دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ سب تو پہلے حیا کس دا کرنا؟ سارے بولو اللہ دا حیا کرنا ہے، اور دوسرے نمبر پہ اللہ دی مخلوق دا حیا کرنا ہے، اللہ دی مخلوق دا۔ اور یاد رکھیے بزرگوں، میں نے وقت اجازت نہیں دے رہا، ورنہ اس حوالے نال میں تفصیل نال تواڈے سامنے مزید وضاحت کر سکنا۔ اللہ دی مخلوق دا حیا کرنا ہے، اپنے بزرگاں دا حیا کرنا ہے۔ مک گیا ساڈے گھراں وچوں حیا، میرا درد دل سنو، مک گیا ساڈے گھراں وچوں حیا۔ انہاں بزرگاں نوں پوچھو، سفید داڑھی والیاں نوں، تیاں پیو دے سامنے کنگھی کرن تو ڈردیاں سن، تیاں پیو دے سامنے شیشہ ویکھن تو ڈردیاں سن۔ ہن پیو بھابی اہل حدیث، واہ وے تواڈے اہل حدیث ہون تو قربان۔ اہل سنت کادے تسی اہل سنت تے کادے اہل حدیث ہو؟ میرا جہال جا رہے بیٹی دے سر تے دوپٹہ ہی کوئی نہیں، بیٹی نو پردے دا پتہ ہی کوئی نہیں، خود اپنی گڈی وچ اپنی بیٹی نو بٹھا کے جا رہے ہیں، ہسن ڈیاں نے، شیشے ویکھن ڈیاں، او حیا ختم ہو گیا۔ تسی برانڈڈ کپڑیاں دے عادی بنے ہو، جا کے پوچھو برانڈڈ لباس جڑے بنا رہے نے، 8 سال دی عمر تک تے بچیاں دے جڑے فراقاں بن رہی نے، بازو ہی کوئی نہیں نال۔ پوچھو بازو آندے نے جی نواں آرٹیکل آیا جی، نواں ڈیزائن تے نواں فیشن ہے، بازو آندے ہی نہیں نال، بازو آندے ہی نہیں نال۔ اقبال نے کیا خوب کیا سی، حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی، خدا کرے تیری جوانی ہو بے داغ۔ ایتھے تے پوری دی پوری جوانی کالی ہوئی پئی ہے، چٹی چادر دے اوتے سفید دانا کوئی نظر نہیں آندا، چٹی چادر کالی ہو چکی ہے جواناں دی۔ خلوت دے گناہ، تنہائی دے گناہ، بیٹیاں وچوں حیا ختم، او شرم ختم، اے جی پٹھے پاؤن دے ٹروزر پائی پھر دے، ہر شے نظر آندی ہے، بہناں دے سامنے، ماں دے سامنے، بھابی دے سامنے، گھر وچ بیٹیاں دے سامنے کوئی حیا نہیں اس بے غیرت تو۔ پٹھے پاؤن دے اسی پٹھے پاؤن لگے، بے شرمی والا لباس پائی دے، کھیڈن گیا سی کھیڈن لگا بے شرمی والا لباس پائی دے، نائٹ ڈریس پہنے، نائٹ ڈریس بے شرمی والا لباس ہوندا ہے۔ تو نہیں پتا 3 اوقات دے اندر نابالغ بچیاں نو بھی اسلام آندا ہے اپنے ماں باپ دے کمرے چ اجازت لے کے آؤ۔ بالغ دی گل نہیں میں کر رہا، بالغ تے ہر حال وچ اجازت لے کے نا 3 ایسے اوقات نے جڑے اوقات وچ نابالغ بچے بھی اپنے کمرے وچ ماں باپ دے کمرے کنڈی کھڑکا کے تے دروازہ کھڑکا کے ہون۔ اسی سمجھنے ہیں چھوٹا جہا بچے دے سامنے نہا لو، پتہ ہی کوئی نہیں، چھوٹا بچہ ہے جی، ایدے سامنے کپڑے تبدیل کرنے پتہ ہی کوئی نہیں، کیوں پتہ کوئی نہیں بھائی؟ اسلام نے سکھایا، کیا تعلیم اسلام نے دیتی؟ اتے نابالغ چھوٹے چھوٹے 2-4 سال دے بچے، 2 سال دی بچی، 2 سال دا بچہ او دے سامنے کپڑے تبدیل کرن لگیا، اس دے سامنے نہان تو بچو۔ حیا سکھائیے اسلام نے۔ گھر وچ خامد داخل ہوئے، خامد اپنے گھر داخل ہو رہے، کنڈی کھڑکا کے اجازت لے کے پھر گھر داخل ہو گئے۔ اے اسلام ہے تے اے حیا جے، باہر دا بندہ نہیں، ایتھے تے باہر والا او جی ساڈا ماما تایا چاچا اکو کوشے جی، اے جی ساڈے پیو دادے کول رشتے تعلقاں دے بھاویں برادری ہو رہے، لیکن اج تک ساڈے فرق ہی کوئی بھراواں والا ہے، جویں مرضی کنڈی کھڑکان تو بغیر داخل ہو رہے، جہو جے ایک بغیر تو جو او بغیر۔ اسلام دا اس چیز نال کوئی تعلق نہیں۔
حیا دی اسلام تعلیم دیندا ہے لوگو حیا ساڈا دین ہے میں پیغام دے رہا ہوں میرے بزرگوں میرے دوستوں حیا اپنے بچے وچ پیدا کرو حیا اپنی اولاد وچ پیدا کرو انشاءاللہ حیا دیاں جڑیاں مزید 2 قسماں رہ گئیاں نے اگلے جمعے دے اندر اللہ پاک نے توفیق عطا فرمائی کیونکہ انتہائی اہم موضوع ہے صبح بھی بیان ہوے شام بھی بیان ہوے دنے بھی بیان ہوے راتی بھی بیان ہوے پھر بھی حق ادا نہیں ہوندا کیونکہ نبی پاک نے فرما دیتا ہے جس وچ حیا نہیں اس وچ ایمان نہیں جیسے حیا نہیں ہوگی نمازوں کا کی فائدہ انشاءاللہ اگلیاں 2 قسماں تواڈے سامنے انشاءاللہ اللہ دی توفیق نال اگلے جمعے دے اندر بیان کرنے کی کوشش کراں گا اللہ پاک تو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے